لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة المصطفى ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد الأنبياء والمرسلين. وسلم عليك وعلى آلك وأصحابك يا خاتم النبي. ثنائے رب جلیل امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیاتِ درود و سلام انتہائی عجز و انکسار نال پیش کرن تو بعد محترم حضرات ماہ شعبان المعظم دا پہلا جمعۃ المبارک ایو بابرکت دن بابرکت راتاں بابرکت لمحات نے جنہاں دے متعلق میرے آقا سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دا عالی شان فرمان موجود ہے. حضور نے فرمایا لوگو شعبان میرا مہینہ ہے. نبی کریم رحمت عالم سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اس ماہ مقدس نو اکثر و بیشتر روزے دی حالت دی اندر گزار دے. اصحاب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ند فرامین موجود نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر شعبان دی اندر روزہ رکھنا شروع فرمان دے تو تسلسل نال بغیر ناغت کو روزہ رکھ
کثرت الصوم کثرت قیام و قعود و سجود حضور دی بارگاہ عرض کی گئی یا رسول اللہ ایدی کی وجہ ہے؟ فرمایا رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کائنات والو میں شعبان شریف دے اندر رمضان دی تیاری کردا، اللہ اساں گناہگاراں نو بھی حضور دی سیرت دے مطابق شعبان شریف دا احترام، شعبان شریف دے معمولات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معمولات دی طرح بناون دی توفیق عطا فرمائے۔ چونکہ گزر جان والا ماہ مقدس حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے معجزہ معراج نال منسوب کیتا گیا، واقعہ معراج اسب توفیق شب معراج میں عرض کیتا، اور اج انشاءاللہ تعالی چند و چیزاں تعلیم امت واسطے حضور نے معراج تو واپسی تے جو بیان فرمائیاں، سبق دے طور تے کسی اس تو کچھ حاصل کریے، گوشر گزار کرن دی سعادت حاصل کرنی، دعا کرو اللہ تعالی گناہگار دی زبان تے کلمات الحق جاری فرمائے، سن کے سنا کے جانبین نو اس تے عمل پیرا ہو جان دی توفیق عطا فرمائے۔ معراج حضور علیہ الصلوۃ والسلام دا او معجزہ ہے جڑا اللہ نے کسے اور نبی نو اس انداز وچ عطا نہیں فرمایا۔ قرآن فرماندا ہے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، پاک ہے او ذات جس نے سیر کروائی اپنے عبد خاص نو مسجد حرام تو مسجد اقصا تک، لنریہ من آیاتنا، اللہ فرماندا ہے میں اپنے محبوب نو اپنیاں نشانیاں دکھائیاں، انہاں نشانیاں دے متعلق گوش گزار کرنا چاہنا۔ الحمدللہ اساں اہل سنت دا عقیدہ ہے اور مبنی برحق عقیدہ ہے کہ معراج دی رات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے پاک رب دی اودی شان دے مطابق زیارت کیتی۔ حضور نے فرمایا رأیت ربی فی احسن صورہ، کائنات والیو میں رب نو ویکھیا ساڈا رب بڑا ہی سونا ہے، ساڈا رب بڑا ہی سونا ہے۔ معراج اس دے اندر کئی موضوعات نے، کئی حوالے نے جنہ دے نال معراج دے ٹاپک نو ڈسکس کیتا جا سکدا ہے، مگر کچھ وقت دے تقاضے ہوندے نے، کچھ وقت دیاں ضروریات ہوندیاں نے، انہاں نو سامنے رکھ کے گفتگو کرنا یہ بھی آئمہ خطبہ مقررین علماء دی ذمہ داری ہے۔ تو میں معراج دا او پہلو اج ڈسکس کرنا چاہنا جس دی معاشرے دے اندر ضرورت بھی ہے، اور اس ارادے نال کہ اللہ تبارک و تعالی انہاں معروضات نو اساں ساریاں نو سن کے انہاں تے عمل پیرا ہو جان دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماندا ہے لنوریہ من آیاتنا، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اساں اپنیاں نشانیاں دکھائیاں۔ سورہ نجم دے اندر ارشاد فرمایا آیاتنا الکبریٰ، کہ اپنے محبوب علیہ الصلوۃ چل رہے نے بند کرو لائٹ آ گئی، حضور علیہ الصلوۃ والسلام دے متعلق اللہ نے فرمایا کہ آیاتنا الکبریٰ، میں اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو بہت بڑیاں بڑیاں نشانیاں دکھائیاں۔ حضور رحمت عالم سید عالم سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو دیکھیا وہ امت دی تعلیم واسطے بیان فرمایا، اور اللہ تعالی اصحاب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے درجات بلند فرمائے، انہاں نے اس چیز نو محفوظ کیتا، پھر وہ چیزاں سینہ بسینہ چل دیاں، محدثین تک پہنچیاں، انہاں محدثین نو اللہ تعالی کروٹ کروٹ جنتاں نصیب فرمائے جنہاں نے انہاں چیزاں نو کتابی شکل وچ محفوظ کر دیتا، اور قیامت تک کے چیزاں بیان ہوندیاں رہن گیاں، امت اس تو راہ نجات حاصل کرے گی۔ میرے آقا، میرے سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم سفر معراج، واقعہ معراج آپ احباب سن دے رہن دے ہو، حضور علیہ الصلوۃ والسلام اقصا گئے، انبیاء دی امامت کروائی، خطبات انبیاء ہوئے، معراج دی رات میں بیان بھی کیتے، سعادت حاصل کیتی، ہر سال یہ چیزاں ڈسکس کری دیاں نے۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام اقصا تو عرش عظیم دا سفر، اور اس سفر دے دوران میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جو دیکھیا، حضور بیان فرماندے نے کہ ایک جگہ تے میری ملاقات حضرت آدم نل ہوئی، لنریہ من آیاتنا، اللہ فرماندا ہے میں اپنے محبوب نو اپنی نشانیاں دکھائیاں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ حضرت آدم دی سجی سائڈ تے ایک دروازہ ہے، اور ایک دروازہ حضرت آدم دی کھبی سائڈ تے وی، اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام نو سجے پاسے دروازے وچوں خوشبوواں والی ہوا آ رہی۔ رحمت عالم سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس طرح بھی بیان فرمایا کہ آدم علیہ الصلوۃ والسلام دے سجے پاسے کچھ لوگ نے جڑے ہنس رہے نے، خوشی دا اظہار مسرت کر رہے نے، اور کھبے پاسے دائیں سائڈ تے کچھ لوگ نے او رو رہے نے، پریشان نے، آنسو بہا رہے نے، آہو بکا کر رہے نے۔ اسی طرح حضور نے فرمایا کہ دائیں سائڈ تے دروازہ ہے جدے وچوں خوشبوواں والی ہوا آ رہی ہے، اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام اس خوشبو نو محسوس کر کے، مسکراندے ہوئے چہریاں نو ویکھ کے خوش بھی ہو رہے نے، اللہ دا شکر بھی ادا کر رہے نے، خوش بھی ہو رہے نے اور اللہ تبارک و تعالی دا شکر بھی ادا کر رہے نے۔ اور جدو بائیں سائڈ تے کھبی سائڈ تے آدم علیہ الصلوۃ والسلام اپنی نگاہ پھیر دے نے، تو بدبودار ہوا اور پریشان چہرے اور پریشانی دا عالم حضرت آدم علیہ الصلوۃ والسلام دیکھ کے پریشان ہو جاندے نے، حضرت آدم علیہ الصلوۃ والسلام دیکھ کے آنسو بہاندے نے۔ جناب جبریل علیہ الصلوۃ والسلام حضور دی بارگاہ چ عرض کردے نے، یا سیدی یا رسول اللہ، اللہ تعالی نے ایک تہانوں تمثیل دکھائی ہے، اولاد تمام انبیاء و رسل اور ہر انسان، ہر برادری، ہر قبیلے نال، ہر مذہب نال تعلق رکھن والا جیڑا بھی انسان ہے وہ اولاد آدم ہے۔ تو آدم علیہ الصلوۃ والسلام دی اولاد جس نے زندگی دا مقصد پورا کیتا، عبادات خداوندی، احکامات خداوندی، شریعت مصطفیٰ اور دیگر امم دیاں جڑیاں شریعتاں سن، جنہاں نے انہاں شریعتاں تے عمل کیتا، انہاں سارے دی مثال رب کائنات نے آدم علیہ الصلوۃ والسلام نو دائیں سائڈ تے، سدھی سائڈ تے، سجے پاسے جنت دی صورت دکھائی، تے آدم علیہ السلام اپنی اولاد نو جنت وچ خوش ویکھ کے خوش ہوندے نے، اللہ دا شکر پیدا کر دے نے۔ تے کھبی سائڈ تے آدم علیہ الصلوۃ والسلام دی او اولاد دکھائی جنہاں نے پیغام حق کسے بھی دور اندر قبول نہ کیتا، آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے اج دے دن تک، اج تو لے کے قیامت تک جتنی اولاد آدم آئے گی اس دی تمثیل حضور بیان فرما رہے نے، اس دی مثال اللہ تعالی نے معراج دی رات دکھائی کہ آدم علیہ السلام